لازم رکھیں اور دعا مانگ رہا ہوں. میں نے سفر کرنا ہے انشاءاللہ. نعت خوانی ہوگی, عظیم الشان نعت خوان ہوگے بیٹھے ہیں یہاں پر, انشاءاللہ آپ کے قلوب و ذہن کو منور کریں گے. بس دعا مانگ رہے ہیں انشاءاللہ. آپ اسی طرح بیٹھے رہیے. اس کو یہ بابرکت محفل ہے کیونکہ ایسی محفل ہمارے لیے ذریعہ نجات بنے گی. آمین. اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلو علیہ. یا اللہ پاک ہم سب کی حاضری تیری جناب میں پیش کرتے ہیں, قبول و منظور فرما. اس جملہ کلام ذکر باز کے ثواب آ کے دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ پیش کرنے ہیں, قبول و منظور فرما. یا اللہ پاک اس تمام دا ثواب تمام نبیاں دی بارگاہ پیش کرنے ہیں, قبول و منظور فرما. اس تمام دا ثواب خلفائے راشدین دی بارگاہ پیش کرنے ہیں, قبول و منظور فرما. یا اللہ پاک اس تمام دا ثواب نبی کریم صلی اللہ علیہ وسلم دی تمامی ازواج تمامی آل بالخصوص شہدائے کربلا دی بارگاہ پیش کرنے ہیں, قبول و منظور فرما. یا اللہ پاک اس تمام دا ثواب نبی کریم صلی اللہ علیہ وسلم تمامی اصحاب دی بارگاہ پیش کرنے ہیں, قبول و منظور فرما. یا اللہ پاک اس تمام دا ثواب تابعین تبع تابعین جملہ ائمہ کرام جملہ اولیاء کرام جملہ مسلمین مومن مومنات اس بالخصوص یا اللہ جملہ میزبان اور مہمان جتنے بھی موجود تھے بیٹھے, یا اللہ پاک جنہاں دے آبا اجداد عالم برزخ جن سب دی روحاں کو پیش کرنے ہیں, قبول و منظور فرما. سب دے دراجات بلند فرما اور سب کو جنتی اعلیٰ مقام عطا کر اور سب دی منزل آسان فرما. اور یا اللہ پاک انہوں دی قبرہ کو تحت نگاہ وسیع فرما. اسا سب دے بھی صغیرہ کبیرہ گناہ معاف فرما. شیطان دے شر انسان دے شر تو بچا. اچانک حادثے تے مصیبتوں کو محفوظ فرما. یا اللہ پاک روحانی جسمانی بیمارے کو بچا. محمد رافع بچہ ہے وہ بولدا نہیں اور ٹرن دی بھی تکلیف ہے, یا اللہ پاک کو مکمل صحت عطا کر. اس میلاد دا صدقہ حضور دی آل دا صدقہ حضور دے اصحاب دا صدقہ پیاراں دا صدقہ یا اللہ پاک جڑے تھا بیٹھے جنہاں دے رشتہ دار بیمار ہیں سب کو صحت عطا کر. انہاں کو محتاجوں کو بچا. لمبی زندگی سکھ صحت عطا فرما. ہر مسلمان کو 5 ٹائم دا نمازی بنا. قرآن پاک پڑھن دی توفیق عطا فرما اور ہمیشہ صراط مستقیم تے چلن دی توفیق عطا فرما. یا اللہ پاک جنہاں نے اہتمام کیتا جانی مالی اس دے وچ خدمت کیتی تیرے نبی دا ذکر دا اہتمام کیتا, یا اللہ پاک سب کو اجر عظیم عطا کر. سب کو برکتاں انہاں دے گھراں کو مال کو رزق کو برکتاں نہ بڑھا. انہاں کو ہمیشہ صراط مستقیم تے رکھ. سب کو دین دنیا دی بادشاہیاں عطا کر. دین دنیا دی شرم سارے کو بچا. اور یا اللہ پاک آخر تے دعائی ہوئے سارے ملک کو پاکستان دی حفاظت فرما. ملک دشمن ناصر کو بچا, بالخصوص فلسطین کشمیر لبنان اور یمن دے حالات بھی رحم کر. یا اللہ پاک سارے ملک کی ناگہانی آفت آئی ہے دریا چناب دے اوتے اور آبی ستلج دے اوتے جڑے اموات تھے, یا اللہ پاک انہاں دی بھی بخشش فرما. جڑے بے گھر تھے انہاں کو اپنا گھر عطا کر. یا اللہ پاک ہر قسم آفات بلیات کو بچا, آزمائشوں کو محفوظ فرما. اساں سب کو ایمان دی سلامتی عطا کر, خاتمہ بالایمان فرما اور روز محشر نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی شفاعت نصیب فرما. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین. وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وسلم.